اللہ دا اعلان ہے، اللہ فرمائے وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر۔ پنجویں سپارہ ہے شورا سورت میرا اللہ فرمیندہ ہے وے لوگو گلہ نہ کیتا کرو میں رب دا وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر۔ اے جڑا مصیبتاں تواڈے اُتے آندیاں ہیں عذر میرے اُتے دیندے وے حالانکہ او مصیبتاں تساں آپ مل گھن گھن دے وے جن مصیبتاں آویں وال آدے وے اللہ مصیبت سٹیے اللہ فرمائے دے نانا ویعفو عن کثیر کس کسرت نال تواجاں اپنیاں مصیبتاں کھدیاں ہویاں ہویاں۔ عرب دی زمین مدینے دا شہر مسجد نبوی نبی دا سلطان مسجد نبوی تے تشریف فرمائے۔ میرا لجپال نبی فرمیندے صحابہ دن جی کعبے دا کعبہ میرا نبی فرمیندے اون ٹائم کنے پناہ منگو آقا کیڑا ٹائم فرمایا لوگ جڈن دعاواں منگن گھٹ کر دے سن اللہ مصیبتاں نازل کر دے سی۔ آقا وال فرمایا اون ٹائم کنے پناہ منگو جڑے ویلے لوگ صدقہ دیون چھوڑ دے سن اللہ بیماریاں ودھا دے سی۔ صحابہ کرام آدن آقا وال میرے نبی دے اکھاں وچوں آنسو آ گئے فرمایا اون ٹائم کنے پناہ منگو جڑن لوگ زکات دیون بند کر دے سن اللہ انہاں دے جانور حلال ہلاک کر دے سی۔ صحابہ رومن پائے گئے فرمایا صحابہ اون ٹائم کنے پناہ منگو جڑن بادشاہ ظلم کرے سن اللہ بارشاں دیون بس کر دے سی۔ صحابہ دن یا رسول اللہ وال میرا سونا نبی فرمیندے اون ٹائم کنے پناہ منگو جڑن زنا عام تھی ویسی تے موت اچانک آون پے ویسی۔ صحابہ اون ٹائم کنے پناہ منگو جڑن ریاکاری ودھ ویسی تے زلزلے تے سیلاب کثرت نال آسن۔ صحابہ دن یا رسول اللہ وال فرمایا اون ٹائم کنو پناہ منگو جڑن لوگ خدا دے حکم دے خلاف فیصلے کرے سن اللہ انہاں دے اُتے عذاب سٹ دے سی۔ صحابہ اون ٹائم کنے پناہ منگو جڑن لوگ وعدہ خلافی کرے سن اللہ پاک انہاں کو ختم کر دے سی۔ صحابہ دن یا رسول اللہ وال میرا نبی فرمے دے اون ٹائم کنے پناہ منگو جڑن لوگ ناپ تولچ گھٹ کر دے سن اللہ پاک انہیں کو قحط وچ تباہ تے برباد کر دے سی۔ حضرت چلے معراج کو بلغ العلا بکمالہ اندھیرا تھا اجالا ہوا کشفت دجا بجمالہ قرآن با اخلاقش گواہ سنت جمیع خصالہ صدقا یقینا راسخا صلو علیہ وآلہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وسلم علیکہ وعلا آلکہ وصحابکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا جد الحسن والحسین وعلا آلکہ وصحابکہ یا امام القبلتین۔